اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم. قال الله تبارك وتعالى في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم. سورہ مائدہ دی ایک آیت مبارکہ مسنون خطبہ دے اندر تلاوت ہوئی ہے. اللہ رب رحمان دے کے دعا ہے صحیح معنی دے اندر بیان کرن دی اور اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. اج دے خطبہ دے اندر حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دے معجزات طیبات دا احباب دے سامنے تذکرہ ہوئے گا. دعا فرماؤ اللہ سانو عقیدہ توحید اور رسالت دا مقام و مرتبہ پہچانن دی توفیق عطا فرمائے. تلک الرسول فضلنا بعضهم علی بعض. تمام رسولانو انبیانو رسالت اور نبوت دے تاج پہنان والی اللہ دی ذات ہے. اس اللہ دی ذات نے بعض رسولانو زیادہ فضیلت مقام و مرتبہ اور اللہ نے شرف عطا فرمایا
اونا رسولاں دے وچوں انبیاء دے وچوں اللہ رب العزت نے 5 اولو العزم پیغمبرانو تمام انبیاء تے زیادہ فوقیت، افضلیت اور انہاں نو مقام و مرتبہ عطا فرمایا۔ انہاں دے وچوں ایک ہستی جناب عیسیٰ علیہ السلام دی ذات گرامی ہے، جنہاں نو اللہ نے بڑے با کمال، بے مثال اور لازوال معجزات دے نال نوازیا۔ حضرات انبیاء کرام تو کسے عجب چیز دا صادر ہونا، اور وہ چیز جو انسانی عقل نو دنگ کر دے وے، اور او انبیاء کرام دی ذات دے نال تعلق رکھے، اونوں معجزہ کہندے، اونوں کی کہندے نے؟ تے جے انبیاء کرام تو رسولاں دی جماعت تو علاوہ اور کسے برگزیدہ اور چنیدہ ہستی تو کسے عجب اور نرالی چیز دا ظہور ہوئے، اونوں کرامت کہندے نے، اونوں اللہ دی قدرت دا عظیم مظہر کہندے نے۔ تو معجزے دا تعلق انبیاء کرام دی ذات نالے، اور اے معجزات طیبات اللہ سبحانہ و تعالی نے اپنے اکثر و بیشتر متعدد رسولانو پیغمبرانو اللہ نے معجزیاں دے نال نوازیا، اور اپنی قدرت کاملہ دا اظہار فرمایا، اور انبیاء دی نبوت و رسالت نو اللہ نے دنیا دے اندر منوایا، اور اونا دا مقام و مرتبہ اجاگر فرمایا۔ چونکہ باری تعالی دی ذات علام الغیوب اور بڑی حکمتاں دی مالک، اللہ دی ذات نے انبیاء کرام نو جدو مبعوث فرمایا تو اللہ اس بات نو بخوبی جان دے سن کہ قوم دے لوگ اس نیلے آسمان دی چھت تلے رہنے والے، روئے زمین تے آباد ہونے والے، بعض منن گے بھی اور بعض جھٹلان گے، انکار کرن گے، اعراض کرن گے، منحرف ہون گے۔ تو اللہ رب العالمین نے قوم نو نبوت دی پہچان واسطے اور اس پیغمبر دا مرتبہ بڑھان واسطے اور لوگانو اللہ رب العالمین دی قدرت دکھان واسطے اللہ رب العالمین نے معجزات بھی عطا فرمائے کہ کئیاں نے آغاز تو ہی من لینا ہے تو باس نو معجزہ دکھانا پائے گا، نشانیاں لوگ منگن گے، دلیلہ منگن گے، تو اللہ نے دلائل بھی عطا فرمائے، واضح بینات عطا فرمائیاں،
واضح معجزات عطا فرمائے، اور اگر انبیاء کرام دی سیرت دا مطالعہ کیتا جائے اور معجزات دے ابواب نو پڑھیا جائے تو اے بات بعین ہی واضح ہوندی ہے کہ اللہ نے معجزات جو انبیاء کرام نو عطا فرمائے او معجزے دا تعلق بھی اس زمانے دی مناسبت دے نال بڑا گہرا تعلق رکھدا سی، یعنی زمانے دے اندر جیڑی چیز دا چرچا زیادہ سی، جیڑی چیز دی ڈیمانڈ زیادہ سی، جیڑی چیز دی اہمیت زیادہ سی، اللہ رب العالمین نے اسی شعبے دے وچ ماہر کمال بنا کے معجزہ عطا فرما کے اللہ نے اپنے انبیاء نو اور رسولاں دی جماعت نو یہ شرف بخش دیتا ہے تاکہ لوگ اس چیز دی اہمیت دی انتہا تو واقف ہو جان، جویں حضرت یوسف علیہ السلام دے دور دے اندر، آپ دے زمانہ نبوت دے اندر، جناب یعقوب علیہ السلام دے زمانہ دے اندر تعبیر الرؤیا یعنی خواباں دی تعبیر دا علم اے بہت بڑا علم جانے جاندا سی۔ خواباں دی تعبیر دا علم لوگ حاصل کردے نے اور اس علم دی بڑی ہی اہمیت سی اس زمانے دے اندر، تو اللہ رب العالمین نے خواباں دی تعبیر دا ماہر عالم بنا کے اور اس شعبے دے اندر کمال معجزات عطا فرما کے جناب یوسف نو بھیج دیتا ہے۔ اور اسی طرح حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر جادوگری سکھی جاندی ہے اور ساحری دا علم عام ہے، گھر گھر دے اندر جادوگر پیدا ہو رہا ہے، نوجوانہ دی خواہش ہے کہ اسی ساحری دے اندر جادوگری دے اندر مقام اور اسی اعلیٰ رتبہ حاصل کریے، تو اللہ نے جناب موسیٰ علیہ السلام نو بھی اس زمانے دی مناسبت دے نال معجزہ عطا فرمایا، اور نبی کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس زمانہ دے اندر آئے، آپ نو اللہ نے عرباں دے اندر پیدا کیتا ہے، اس عرب دے علاقے دے اندر اللہ نے عرب دے اندر عرباں دے وچوں ہی اللہ نے محمد عربی نو پیدا فرمایا ہے۔ پھر کہو صلی اللہ علیہ وسلم، خط لکھیا جاندا ہے عربی دے اندر، خطبہ دیتا جاندا ہے تے عربی دے اندر، شاعری ہو رہی ہے تے عربی دے اندر، اور قصیدہ پڑھیا جاندا ہے تے عربی دے اندر، مرن والے ہیں تے مرثیہ پڑھیا جاندا ہے تے عربی دے اندر، یعنی اس زبان دا بڑا ہی عروج سی تے اللہ نے عرباں دے اندر میرے پاک نبی نو عربی بنا کے قرآن بھی عربی زبان عطا فرمایا ہے۔ یعنی اس زمانے دے اندر جیڑی چیز دی بڑی اہمیت سی، اللہ نے او دے اندر کمال رتبہ عطا فرمایا۔ تو آج دے موضوع دے اندر جناب عیسیٰ علیہ السلام دے معجزات دا تذکرہ کرنا چاہنا۔ حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے اندر لوگ
طب دا علم حاصل کر رہے نے، معالج بن رہے نے، اور لوگ اس جناب ہر بیماری دا علاج حاصل کر رہے نے، بچیاں نو ڈاکٹری سکھائی جا رہی ہے، حکمت دا علم دیتا جا رہا ہے، طب سکھائی جا رہی ہے، تو اللہ رب العالمین نے اس معاشرے دے اندر جناب عیسیٰ علیہ السلام نو او معجزہ عطا فرمائے، او کمال اوصاف عطا فرمائے کہ پورے زمانے دے اندر، پورے معاشرے دے اندر اور پوری دھرتی تے ایسا کوئی معالج، ایسا کوئی اسپیشلسٹ اور ایسا کوئی طبیب نئی زمانے نے ویکھیا ہوئے گا جیڑے معجزات اللہ نے جناب عیسیٰ روح اللہ نو عطا فرمائے۔ وہ کیڑے معجزات نے؟ آئیے جناب عیسیٰ علیہ السلام دے تذکار قرآن دی زبانی سننا، اور آپ علیہ السلام تے اللہ رب العالمین دی طرفوں ہونے والے انعامات اور معجزات دا تذکرہ سننا۔ اللہ رب العالمین نے فرمایا اِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ اذکر نعمتی علیکا وعلا والدتکا اذ ایدتک بروح القدس تکلم الناس فی المہد وکہلا وَإِذْ عَلَّمْتُكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَالتَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے عیسیٰ پیغمبر، میرے معجزات نو، میرے احسانات نو یاد کرو جیڑے اللہ رب العالمین نے تواڈے تے انعام فرمائے، جو اللہ نے توانو بینات تے آیات عطا فرمائیاں، جیڑے معجزات اللہ رب العالمین نے جناب عیسیٰ علیہ السلام نو عطا فرمائے، انہاں دی نظیر تے مثال نہیں ملے گی۔ اللہ اکبر اللہ۔ آئیے میرے بھائی، انہاں معجزات دے وچوں پہلا معجزہ او جناب عیسیٰ علیہ السلام دی ولادت تے پیدائش دا معجزہ ہے۔ اللہ رب العالمین نے جناب عیسیٰ علیہ السلام نو اپنی قدرت کاملہ دنال پیدا فرمایا، اپنے پاکیزہ کلمہ دنال پیدا فرمایا، اور اللہ رب العالمین نے بغیر باپ تو اپنی قدرت دی نشانی بنایا ہے۔ اللہ رب العالمین نے جناب مریم علیہ السلام دے بطن دے اندروں جناب عیسیٰ علیہ السلام نو اپنے پاکیزہ کلمے دنال جناب روح القدس دی تائید تے مدد دنال جناب عیسیٰ علیہ السلام نو پیدا فرمایا ہے، اور بغیر باپ تو اللہ نے کلمہ کن دنال پاکیزہ کلمہ دنال قدرت کاملہ دنال اللہ نے جناب عیسیٰ نو پیدا فرمایا ہے۔ اے بھی آپ دا معجزہ ہے میرے بھائی۔ جناب آدم علیہ السلام تو بعد اللہ رب العالمین نے ضروری سمجھیا کہ کائنات دے لوگاں نو اپنی قدرت دکھائی جائے اور اپنی قدرت کاملہ دا اظہار دسیا جائے۔ اللہ اکبر اللہ۔ اور اللہ رب العالمین ویکھنا چاندے نے کہ انکار کرنے والے کون نے،
تے اقرار کرنے والے کون نے؟ اس واقعے دے اندر بھی اللہ نے انہاں بندیاں دی آزمائش کرنا چاہی جنہ جناب عیسیٰ علیہ السلام دی ولادت نو اللہ دی قدرت دا ایک محضر سمجھیا اور جناب مریم علیہ السلام نو پاکیزہ اور آپ نو جناب طاہرہ مطہرہ سمجھیا، آپ دے دامن نو تطہیر و تقدیس دا پیکر سمجھیا۔ اللہ رب العالمین نے انہاں دی تعریف فرمائی ہے تے جنہ بی بی مریم دے کردار تے شکوک و شبہات دا مظاہرہ کیتا، اللہ رب العالمین نے انہاں دی قیامت دیاں دیواراں تک انہاں دا اللہ رب العالمین نے تذکرہ اپنے غیظ و غضب دے نال فرمایا، یعنی اللہ دی ذات نے جناب عیسیٰ علیہ السلام دی ولادت نو ایک معجزہ قرار دیتا ہے اور آپ دی ولادت دے ذریعے قوم والیاں نو اور لوگاں نو اللہ رب العالمین نے انہاں دی آزمائش تے امتحان فرمایا۔ آئیے میرے بھائی، جناب عیسیٰ علیہ السلام دا دوسرا معجزہ کیڑا ہے؟ اللہ رب العالمین نے جناب عیسیٰ علیہ السلام نو اے معجزہ عطا فرمایا۔ اللہ فرماندے نے تُکَلِّمُ النَّاسَ فِی الْمَہْدِ وَکَہْلًا، آج تک کوئی بچہ اپنی ماں دی گود دے اندر شیر خاری دے زمانہ دے اندر میرے بھائی نو مولودگی دی حالت دے اندر پنگھوڑے دے اندر بول دا نظر نہیں آئے گا۔ اللہ دی قدرت دے کیا کہنے، اللہ رب العالمین نے کیسا معجزہ عطا فرمایا ہے، جویں ایک دنا آدمی، جویں ایک عقل و فہم والا آدمی اور جناب بڑی عمر دا دنا آدمی گفتگو کردا ہے، او میں اللہ دے نبی عیسیٰ ماں دی گود دے اندر گفتگو کر رہے نے۔ اللہ رب العالمین نے قرآن دیاں آیات دے اندر اس بات نو بیان فرمایا، اے زمانے دے لوگ آئے اے کہندے نے نی مریم اے دسنا اے بچہ تو کتھوں لے کے آئی ہیں؟ حضرت مریم علیہ السلام بی بی مریم خاموش نے، آپ کوئی جواب نہیں دے رہی ہیں۔ اللہ رب العالمین نے فرمایا اے بی بی مریم ہن تو اپنے بچے دے ول اشارہ کر، اللہ اشارہ کرانگی تے کی ہوئے گا؟ اللہ فرماندے نے اشارہ تو کر، قوت گویائی میں عطا کر دیاں گا۔ تے حضرت مریم علیہ السلام نے اپنے اس نو مولود بچے دے ول اشارہ کیتا ہے تے قرآن کی کہندا ہے فاشارت الیہ، آپ نے جدو نہ دے ول اشارہ فرمایا اے بچہ ماں دی گود دے اندر نو مولودگی دی حالت دے اندر شیر خاری دے زمانے دے اندر حضرت عیسیٰ علیہ السلام نے کی آکھیا ہے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ اے حضرت عیسیٰ علیہ السلام دا کتنا بڑا معجزہ ہے، کسے نبی نو اللہ نے اینی چھوٹی عمر دے اندر نبوت نہیں عطا فرمائی، لیکن جناب عیسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین نے کیسے اوصاف عطا فرمائے، کیسے معجزات عطا فرمائے۔ آپ نے جڑا پہلا کلام کیتا ہے اللہ رب العالمین نے بہت بڑا عقیدہ اس بچے دی زبان چوں ادایا ہے۔ آپ نے فرمایا اوے لوگوں میری ماں دی عزت تے آپ دی طہارت دے بارے، آپ دی تقدیس دے بارے لوگاں دے اندر جڑیاں گلاں کیتیاں جا رہیاں نے، آپ نے فرمایا کہنے والے ہو اور الزام تراشیاں کرنے والے ہو، انی
عبد اللہ، میں اللہ دا بندہ ہاں، اللہ دا پتر نہیں بلکہ اللہ دا، اچھی بولو اللہ دا میں بندہ ہاں۔ اور میرے بھائی آئیے بڑے پیار دے نال اے عقیدہ اللہ نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبانی بھی ایسے عقیدے دا اعلان کروایا۔ تمام انبیاء آئے، اللہ دے عبد بن کے آئے، اللہ دے بندے بن کے آئے۔ آئیے میرے بھائی بڑے پیار نال قرآن دی اس آیت تے غور کیجئے۔ اللہ رب العالمین نے اے ہوئی الفاظ میرے پاک نبی دی زبانی بھی اس بات دا اعلان تے اقرار کروایا ہے۔ فرمایا سبحان اللذی اسرا بعبدہ، فرمایا پاک او ذات جن نے سیر کروائی اپنے بندے نو، جن نے سیر کروائی اپنے، بعض لوگ کہندے نے لو جی اے نبی دی ذات نو بندہ کہندے نے، اے جناب گستاخی دا ارتکاب کر دینے، ساڑھے تے فتوے لگائے جاندے نے اور جناب الزام تراشیاں کیتیاں جاندیاں نے۔ میں بیسیوں قرآن دیاں آیات پڑھ کے اے ثابت کر سکنا کہ اللہ رب العالمین نے جویں جناب عیسیٰ نو کیا بول کے کہہ میں اللہ دا بندہ ہاں، ایمیں اللہ نے میرے مرشد پاک تو بھی اعلان کروایا کہ مینوں اللہ نے سیر کروائی، یعنی اپنے بندے نو معراج دی رات سیر کروائی۔ میرے بھائی آئیے پھر عقیدہ بنا لیجئے، اللہ اکیلا ہے، اللہ تنہا ہے، اللہ یکتا ہے، او دی ذات دا کوئی شریک نہیں۔ مشکل کشا خدائے، حاجت روا خدائے۔ اے میرے بھائی قرآن دیاں ایتاں دا خلاصہ ہے، بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا۔ مشکل کشا خدائے، حاجت روا خدائے، مشکل کشا خدائے، حاجت روا خدائے۔ سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوائے، مشکل کشا خدائے، حاجت روا خدائے۔ گج کے بولو مشکل کشا کون ہے؟ اور اے تواڈی دعوت نو اللہ نے پوری دھرتی تے پورے ملک دے اندر پہنچایا ہے۔ آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا میرا الہ کون ہے، میرا پروردگار کون ہے؟ مشکل کشا خدائے، حاجت روا خدائے، مشکل کشا خدائے، حاجت روا خدائے۔ سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوائے، مشکل کشا خدائے، حاجت روا خدائے۔ اور میرا خالق کون ہے، میرا الہ کون ہے، میرا پیشوا کون ہے، میرا خالق و مالک کون ہے؟ ایاک نعبد و ایاک نستعین، ایاک نعبد و ایاک نستعین۔ خالق مالک او داتا پختہ میرا یقین، اس دے اگے ہی جھک دی ہر مومن دی جبین، اس دے اگے ہی جھک دی ہر مومن دی جبین۔ دکھیاں لاچاراں دا
کلائی آسرائے مشکل کشا خدائے حاجت روا خدائے جی مشکل کشا خدائے حاجت روا خدائے اور میں کنوں اپنا اعلان آئے میرا حاجت روا کون ہے میرا بگڑیاں بنانے والا کون ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ حالے بلب دا سیڑی بندہ بڑا عجیب بلا اس تو ود کے کیڑا دس ذرا مینوں بلا اس تو ود کے کیڑا دس تو کیڑا قریبے او ریتاں تے چل دی کیڑی او ریتاں تے چل دی کیڑی سب دی سندا التجائے حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا آپ نے بچپن دے اندر شیر خاری دے اندر اس بات دا اعلان کیتا ہے انی عبداللہ اوے میری ماں تے الزام لگانے والوں تبرہ کرنے والوں انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا فرمایا میں اللہ دا بندہ ہاں اور عیسیٰ نبی دے ماننے والوں عیسیٰ نبی دی ولادت تے جشن منانے والوں تساں کی جناب عیسیٰ علیہ السلام دے نال محبت دا اظہار کرنا ہے تسی تے عیسیٰ نبی دے پہلے بولو ہی نہیں منیا تسی آندے ہو عیسیٰ ابن اللہ اللہ دا پتر ہے عیسیٰ نبی پہلا بول دینے میں اللہ دا پتر نہیں بلکہ اللہ دا بندہ ہاں میں اللہ دا بندہ او میرا معبود ہے تے میں کون آتانی الکتاب وجعلنی نبیّا اللہ رب العالمین نے مینوں کتاب دیتی ہے اور اللہ نے مینوں نبی بنایا ہے جنوں اللہ کتاب دے وے او نبی بھی ہویا کرتا ہے رسول بھی ہویا کرتا ہے نا اللہ رب العالمین نے کیسا معجزہ عطا فرمایا آپ علیہ السلام نو اللہ نے بچپن دے اندر قوت گویائی عطا فرمائی اور اللہ رب العالمین نے بچپن دے اندر ہی نبوت دا اعلان فرمایا دیتا ہے اور آپ نو اللہ رب العالمین نے کتاب دیندہ بھی اعلان فرمایا ہے اے جناب عیسیٰ علیہ السلام دے معجزات نے اور تیسرا معجزہ کیڑا ہے اللہ رب العالمین نے فرمایا اِذْ عَلَّمْتُكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَالتَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ جناب عیسیٰ علیہ السلام نے بچپن دے اندر ہی اعلان فرما دیتا ہے اللہ رب العالمین دی قدرت دا اعلان فرما دیتا ہے اور جناب عیسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین نے جڑی کتاب عطا فرمائی تیسری آسمانی کتاب انجیل تے اللہ رب العالمین نے اونا دے سینے دے اندر محفوظ کرنی ہی سی اللہ رب العالمین نے فرمایا میں جناب عیسیٰ علیہ السلام نو تورات دا عالم بنایا حضرت موسیٰ علیہ السلام تو بعد نام زمانے دے اندر سب
تو بڑے تورات دے عالم جناب عیسیٰ علیہ السلام سی، یعنی حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے بچپن دے اندر کتاب بھی عطا فرمائی، بچپن دے اندر قوت گویائی بھی عطا فرمائی، بچپن دے اندر نبوت اور رسالت بھی عطا فرمائی، اور بچپن دے اندر اللہ نے تورات و انجیل بھی حفظ کروا دیتی ہے۔ آپ دا سینہ اللہ نے علم دے نال بھر دیتا ہے، حکمت بھی عطا فرمائی ہے، اور سننا جناب عیسیٰ علیہ السلام دے معجزات دا تذکرہ اللہ رب العالمین نے اور بھی بڑے بڑے انبیاء نو معجزات عطا فرمائے۔ جناب عیسیٰ علیہ السلام دے معجزات دا میں تذکرہ کرنا چاہنا، آئیے بڑے پیار دے نال اسی آیت دے اندر اللہ رب العالمین نے فرمایا اے میرے عیسیٰ پیغمبر، جس زمانے دے اندر میں توانو نبوت دیتی ہے، جس زمانے دے اندر میں توانو رسالت عطا فرمائی، لوکاں تواڈے تو بینات دا مطالبہ کرنا ہے۔ لوکاں نے تواڈی نبوت نو نہیں مننا، انہوں نے آیات دا بینات دا معجزات دا مطالبہ کرنا ہے۔ اللہ فرماندے نے اے میرے عیسیٰ پیغمبر، جویں میں بچپن دے اندر قوت گویائی عطا فرمائی اور تیرا اور تیری ماں دا رتبہ اور شان بڑھایا، ایویں میں تینوں نبوت دا تاج پہنایا ہے تے دنیا دے اندر تیرا مقام و مرتبہ بھی اجاگر فرماواں گا۔ اللہ رب العالمین نے اس زمانے دے اندر کیسے خوبصورت معجزے عطا فرمائے، جنہ بیماریاں دا معالج اے جناب صدیاں دے اندر کوئی پیدا نہیں ہو رہا، اے جناب دھرتیاں تے زمانیاں دے اندر پیدا نہیں ہو رہا۔ اللہ رب العالمین نے اونا بیماریاں دا معالج تے سپیشلسٹ جناب عیسیٰ علیہ السلام نو بنا دیتا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے عیسیٰ پیغمبر، ہاتھ تیرے ہون گے قدرتاں میں رحمان دیاں ہون گیاں۔ کیوں جی معجزہ کدا ہے؟ اللہ دے انبیاء دا تے قدرت کی دیئے، اللہ دی قدرت تو بغیر کچھ ہو سکدا، اللہ دی ذات دی مرضی تو بغیر او دی قدرت تو بغیر کچھ نہیں جے ہو سکدا۔ آئیے بڑے پیار نال عرض کرنا چاہنا، حضرت عیسیٰ علیہ السلام دے معجزات دا تذکرہ سنو۔ اللہ رب العالمین نے فرمایا وَإِذْ تَخْلُقُ مِنَ الطِّينِ كَهَيْئَةِ الطَّيْرِ بِإِذْنِي فَتَنْفُخُ فِيهَا فَتَكُونُ طَيْرًا بِإِذْنِي۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے عیسیٰ پیغمبر، تو گارے دنال مٹی دنال ایک پرندے دی صورت بنائے گا۔ اللہ پھر کی کران گا؟ اللہ فرماندے نے جہو جہتے نے تو بندا ہوئے اونج دا پرندہ بنا لئی۔ اللہ سونیا بنا کے کی کران گا؟ اللہ فرماندے نے اونوں بنا کے میرے حکم دے نال پھونکنا تیرا کام ہوئے گا، اونوں پار دینا تے اڑانا تیرے رب دا کم ہوئے گا۔ اللہ اکبر، اللہ جو جدھر اشارہ کرے گا اے بنایا تیرا پرندہ تیرے آنکھیں لگے گا، حکم دی تعمیل کرے گا۔ اللہ اکبر، اللہ قوم والے نے جدوں اے منظر ویکھیا حیران رہ گئے، بے اسی تے بڑے بڑے انجینئر پیدا کیتے سی، اسی تے ڈگریاں بھی حاصل کیتیاں نے، پر انجدہ میں آج تک منظر نہیں ویکھیا۔ اے سارے دے سارے عاجز آ گئے، سارے دے سارے دھنگ رہ گئے، حیران ہو گئے۔ کولے کولے جناب عیسیٰ علیہ السلام دے بین لگ پے، جڑے نفرتاں کرن والے سی، دور جان والے سی، یعنی توحید دا انکار کرن والے سی، او جناب عیسیٰ علیہ السلام دے قریب آنا شروع ہو گئے۔ اللہ اکبر، اللہ فرماندے نے اے
میرے عیسیٰ پیغمبر جس زمانے دے اندر میں تانوں نبوت دے کے بھیجاں گا، رسالت دے کے بھیجاں گا، اے بڑے بڑے معالج ہون گے، بڑے بڑے طبیب ہون گے، بڑے بڑے ڈاکٹر ہون گے، اسپیشلسٹ ہون گے، لیکن انہاں تو جنہ چیزاں دا علاج نہیں ہوئے گا انہاں چیزاں دا معالج عیسیٰ بن مریم ہوئے گا۔ اللہ فرماتے نے اے میرے عیسیٰ پیغمبر جیڑا مادر زاد اندہ ہے، جیڑا پدائشی نبینا ہے، جنہوں جماندرو نبینا کہندے ہو، اللہ فرماتے نے جیڑا مادر زاد بنائی تو محروم ہوئے، اے میرے عیسیٰ پیغمبر تسی اس مادر زاد بنائی تو محروم دیاں اکھیاں تے اپنا ہاتھ لاؤ گے، شفاواں میں رب عطا کر دیاں گا۔ کیوں جی شفاواں کون عطا کرے گا؟ اے قدرتاں کے دیاں نے۔ اللہ فرماتے نے اے میرے عیسیٰ پیغمبر اے میں معجزے تو انو عطا فرماواں گا۔ اللہ اور کی عطا کرے گا؟ فرمایا وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَى بِإِذْنِي، اللہ فرماتے نے اے میرے عیسیٰ پیغمبر میرے اذن دے نال، میرے حکم دے نال، میری قدرت دے نال مردیاں تے اپنا نفخہ یعنی پھونکے گا، میں مردیاں نو بھی زندہ کر دیاں گا۔ اور میں تینوں اس آیت دے وچوں عقیدہ توحید سمجھاواں۔ اللہ نے ایک بات ذکر کرن تو بعد اپنی توحید دا ذکر فرمایا، اپنے اذن دا تذکرہ فرمایا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا وَإِذْ تَخْلُقُ مِنَ الطِّينِ كَهَيْئَةِ الطَّيْرِ بِإِذْنِي فَتَنْفُخُ فِيهَا طَيْرًا بِإِذْنِي وَتُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ بِإِذْنِي وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَى بِإِذْنِي۔ اللہ دے اذن تو بغیر کچھ ہو سکتا؟ اللہ نے لفظ اذن نو 4 مرتبہ استعمال کیتا ہے ایک کوئی آیت دے اندر۔ پتہ کی چلیا نہ مادر ذات بنائی لٹا سکتے نے اور نہ ہی کوڑی دے برس والے مریض تے بیمار تندرست ہو سکتے نے، نہ مردے زندہ ہو سکتے نے اور نہ ہی مٹی دے پرندے اڑ سکتے نے، لیکن اس سارے کم ادوں ہو سکتے نے جدوں میرے رحمان دا اذن ہو جائے، جدوں رحمان دی قدرت اللہ دا امر آ جائے۔ اور میرا کی عقیدہ ہے اللہ باجوں کوئی ماردہ نہیں، اے جے میرے بھائی قرآنی عقیدہ اللہ باجوں کوئی ماردہ نہیں، کوئی ڈوبیاں بیڑیاں تاردہ نہیں، اللہ باجوں کوئی ماردہ نہیں، کوئی ڈوب دے بیڑے تاردہ نہیں، کوئی بگڑے کم سواردہ نہیں۔ پڑھیے لا الہ الا اللہ، پڑھیے لا الہ الا اللہ۔ او رب کونے او سندہ ہے کل فریاداں جی، او سندہ ہے کل فریاداں جی، نالے پوریاں کرداں مراداں جی، آپے دیندہ سبنو اولاداں جی۔ پڑھیے لا الہ الا اللہ، پڑھیے لا الہ الا اللہ۔ اوے جے دیوے تے دیندائی اللہ نی، اوے جے دیوے تے دیندائی اللہ نی، بس او دے تے رکھ تسلانی، چھٹ غیران دا تو پلانی۔ پڑھیے لا الہ الا اللہ،
اللہ فرماتے نے معجزہ تیرا ہوئے گا، قدرت میری ہوئے گی۔ اللہ فرماتے نے تو جس مردے تے پھونکے گا میں زندہ کر دیاں گا۔ جناب عیسیٰ علیہ السلام نے ایسے مردے بھی زندہ کیتے جنہاں نو زمانے بیت گئے سن۔ اللہ رب العالمین نے 4 واضح نشانیاں مردیاں نو زندہ کرنے والیاں قوم دے سامنے دکھائیاں۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے عیسیٰ پیغمبر، قوم دے لوگ جدوں تواڈی نبوت دا انکار کرن گے تسی نشانیاں لے کے آئے ہو، نشانیاں تسی دکھاؤ گے، میں تواڈی نبوت نو لوکاں تو مناواں گا۔ اللہ فرماندے نے ایک اور معجزہ، وَإِذْ كَفَفْتُ بَنِي إِسْرَائِيلَ عَنْكَ، یہودیاں نے جناب عیسیٰ علیہ السلام نو معاذ اللہ قتل کرنا چاہیا، شہید کرنا چاہیا، جناب عیسیٰ نو مکانا چاہیا، آپ دا نام مٹانا چاہیا، جناب عیسیٰ علیہ السلام نو سولی لٹکانا چاہیا۔ اللہ فرمان دینے کائنات دے اندر اللہ دی ذات تو بعد سب تو عزت دے لائق نے تے اللہ دے انبیاء نے۔ کیوں جی اللہ تو بعد زمانے دے اندر سب تو عزت والے کون نے؟ اللہ دے نبی تے انبیاء نے۔ اللہ فرماتے نے یہودی بھی مل گئے، اے جناب نصارہ بھی مل گئے، جناب عیسیٰ علیہ السلام دے قتل دیاں سازشاں ہو رہیاں نے۔ اللہ فرماتے نے وَلَٰكِن شُبِّهَ لَهُمْ، میں ایسے پلیکھے پائے، ایسیاں جناب عیسیٰ دیاں تشبیہاں اینا دے اندر ہی پیدا کر دیتیاں سی۔ او منافق بندہ جیڑا جناب عیسیٰ علیہ السلام دیاں جاسوسیاں کرنے والا، آپ دیاں مخبریاں کرنے والا اور آپ دے قتل دیاں سازشاں دے اندر حراول دستہ بننے والا، اللہ رب العالمین نے انہی جناب عیسیٰ دی تشبیہ بنا دیتا ہے۔ اینا سمجھیا کہ اسی ابن مریم نو شہید کر دیتا ہے، اسی عیسیٰ نو جناب دنیا دے اندروں مار مکایا ہے۔ اللہ فرماندے نے اے بھی میرا معجزہ ہے، اے جناب دنیا تے خوش ہو رہے نے کہ اسی عیسیٰ بن مریم دا خاتمہ کر دیتا ہے۔ اللہ فرماندے نے میرا معجزہ کی سی، میں آپ نو بچایا۔ اور کی معجزہ ہے؟ فرمایا بل رفعہ اللہ الیہ وکان اللہ عزیزا حکیما۔ فرمایا میں زندہ آسمان تے اٹھایا اور قیامت کا دن ہوئے گا۔ 32-33 سال دی عمر جناب عیسیٰ علیہ السلام دی، اللہ رب العالمین نے جناب عیسیٰ علیہ السلام تو کتنے مضبوط تے بڑے کم لینے، اللہ رب العالمین دی توحید دا ڈنکا بجانے والے، لوکانو تورات تے انجیل سکھانے والے، اینا پیارے جناب عیسیٰ علیہ السلام دے نال اللہ نو، اللہ فرماتے نے اے میرے نبی توانو کوئی نقصان نہیں دے گا، میں توانو زندہ ہی اپنے کول بلاواں گا۔ اور اے بھی جناب عیسیٰ علیہ السلام دا معجزہ ہے کہ آپ قرب قیامت دنیا تے تشریف لے کے آنگے اور آپ سال ہا سال مفسرین نے لکھے آئے 40 سال تک اللہ دی توحید دا ڈنکا بجان گے، اور جتنے بھی بدبخت ہون گے، جتنے بھی توحید دے منکر ہون گے، جتنے بھی شیطان دے پیروکار ہون گے، جتنے بھی دجالی ہون گے، اونا دا مقابلہ میرے عیسیٰ نبی کرن گے، اونا نو شکست دین گے۔ اور جناب عیسیٰ نے او عالم ارواح دے اندر جڑا اللہ دے نال وعدہ کیتا ہے، آن گے نبی بن کے نہیں آن گے، بلکہ میرے محبوب دی شریعت نو لوگاں تک پہنچان واسطے آپ دے حمایتی بن کے آن گے، آپ بھی نصرت کرن واسطے آن گے، اور میرے پیغمبر دی رسالت دا اعلان کرن گے، ختم نبوت دے عقیدے دی آپ یاری دے واسطے آن گے۔ لوگوں میرے پاک نبی دی نبوتوں رسالت اتنی اعلیٰ، ختم نبوت دا مقام اتنا اعلیٰ کہ
عیسیٰ بھی آن گے اور سال ہا سال توحید پھیلان گے تے بن کے میرے محمد دے امتی آن گے صلی اللہ علیہ وسلم۔ آؤ آخری گل کرانتے ہیں پنگل مکا دئیے۔ اے جناب عیسائیاں دا ایک ٹولا آیا، اے کہندے نے اوے عیسیٰ ابن مریم اسیں تیرے تو ایک مطالبہ کرنا ہے۔ جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا کی کہنا چاندے ہو؟ اے کہندے نے اسی ویکھنا چاہنے ہاں کہ رب تیری مندہ کنی کوئے، تے کہن لگے ہن تسی اللہ تو مطالبہ کرو، اسی آپ ویکھیے تو کنی کو پہنچی ہستی ہے، تیری دعا کنی کو قبول ہوندی ہے۔ اے کہن لگے او عیسیٰ اللہ تو دعا کر، التجا کر کہ اللہ ساڑھے لئی آسمانہ تو دسترخوان بیج دے۔ تے جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا اللہ تو ڈرو بھئی، تسی اللہ تے ایمان رکھ دے ہو تے پھر تسی کچیاں گلاں کیوں کر دے ہو؟ اللہ رب العالمین تو توکل رکھو، یقین رکھو۔ اے کہندے نے اسی اللہ تے یقین تا رکھنے ہاں پر اسی اپنے دل نو مطمئن کرنا چاہنے ہاں تاکہ اسی عید منائیے، جشن ہو جائے، اللہ دی طرفوں ساڑھے لئی دسترخوان آ جائے۔ اے بارہا مجبور کر دینے تے جناب عیسیٰ علیہ السلام دے کول عیسائیاں دا ایک بہت بڑا وفد آیا۔ انجی گل میں سرکار مدینہ دی کر دیاں، مینا دا مقام بیت اللہ دے قرب و جوار دے اندر ابو جال دے رفقا آئے۔ اے جناب بدبخت اے اس امت دا فرعون ابو جال بھی آیا، اے دے پیروکار بھی آئے تے آکے کہندے نے اوے محمد صلی اللہ علیہ وسلم تو نبوت رسالت دا اعلان کرنا ہے، جے تو ایک گل ساڑی من کے سانو کوئی ایسا معجزہ دکھائیں، اسی تینوں نبی بھی مننا گے، رسول بھی مننا گے، تیری ہر گل مننا گے۔ میرے پاک نبی علیہ السلام مینا دے مقام تے کھڑے نے، اے کافران دا ٹولا ابو جال تے دے رفقا کہندے نے جی تسی آسمانہ دے چن نو توڑ کے دکھاؤ، گلاں تسی زمین و آسمان دیاں کر دے ہو، جے تسی آسمان دے چن نو ٹکڑے کر دکھاؤ گے اسی تواڈی رسالت دے معترف ہوواں گے، اقرار کرنے والے بن جاواں گے۔ اللہ اکبر اللہ۔ اٹھ گئی انگلی تو چاند ٹکڑے ہوا، میرے پاک نبی دا معجزہ مینا دے مقام تے آپ نے اللہ دے حکم دے نال آپ نے اشارہ آسمان دے چنول فرمایا ہے، اللہ نے آسمان دے چن نو دو ٹکڑے کر دیتا ہے۔ اٹھ گئی انگلی تو چاند ٹکڑے ہوا، اے جے میرے حبیب دا معجزہ، اٹھ گئی انگلی تو چاند ٹکڑے ہوا، اٹھ گئی انگلی تو چاند ٹکڑے ہوا، ہاتھ برتن سے نکلا تو دریا بہا، پتھروں نے شہادت کا کلمہ کہا، اور یہ قرآن وحی جلی بن گئی، سنتوں سے محبت کرو دوستو، پھر یہ سمجھو کہ روح جنتی بن گئی۔ گل میری سرکار دے معجزے دی آئیے بڑے پیار نال عرض کرنا چاہنا۔ اللہ اکبر اللہ۔ لب لگیا پیڑاں مکیاں نے، لب لگیا پیڑاں مکیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، پکھاں لکھیاں نے کل لشکیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ کیسے با کمال معجزے، اور جس دے جابر دے لے لے نو لشکر کھاوے، من کے انگلی نو چن ٹوٹ کے تھلے آوے، آیا
سب تو پیچھے پہلا جنت جاوے آیا سب تو پیچھے پہلا جنت جاوے اس دے رب نو تہجد وچ منا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو اے مینا دے مقام تے اینا کافرہ نے ویکھیا کہ چند بھی ٹوٹ گیا ہے بعض نے پڑھیا شہادو اللہ الہ الا اللہ اے جناب جاہلان دا باپ ابو جال آجے بھی انکار کر رہا ہے اللہ رب العالمین نے نبیاں نو کیسے معجزات عطا فرمائے عیسیٰ نبی کہندے نے اللہ ساڑھے لئی تو مائدہ سورت دا نام ہے سورت المائدہ اللہ رب العالمین دا قرآن اعلان کردہ ہے جناب عیسیٰ علیہ السلام نے اللہ رب العالمین دے کولوں دعا کی تھی ربنا انزل علینا مائدة من السماء تکون لنا عیدنا لأولنا وآخرنا اللہ ساڑھے لئی آسمانہ تو دسترخوان اتار اللہ نے دسترخوان میں اتاریا تے پوری سورہ مائدہ بھی اتار دیتی ہے تے جناب عیسیٰ دے معجزات نو ویکھے بڑے بڑے حکماء اطباء اور بڑے جڑے جادوگر کہندے سی او بھی جناب عیسیٰ علیہ السلام تے ایمان لے آئے آپ بھی نبوت دا اقرار کرنے والے بن گئے تو حضرات گرامی اے انبیاء کرام دے معجزات اللہ دی توحید دا مظہر نے اور انبیاء کرام دی رسالت دا منہ بول دا ثبوت نے آئیے انبیاء کرام دی سیرت دا مطالعہ کیجئے عقیدہ توحید اختیار کیجئے اور جمیں اللہ نے تمام انبیاء کرام نو معجزات عطا فرمائے تمام انبیاء کرام دے معجزات دے وچوں سب تو بڑا معجزہ اے اللہ نے 3 سپاریاں دی شکل دے اندر قرآن عطا فرمایا ہے اور اے بہت بڑا معجزہ ہے جنوں ویکھ کے جنوں سن کے جنوں پڑھ کے آج دے یہود و نصارہ یہود و حنود اور جتنے بھی اللہ رب العالمین دے اس دین تو دور نے وہ آج بھی اس معجزے تو جناب اور اس تعلیمات تو فیضیاب ہو رہے نے اسلام قبول کر رہے نے دعا کرو اللہ اسلام نو پوری دنیا تے غالب فرمائے جناب عیسیٰ علیہ السلام دی جو صحیح تعلیمات نے اللہ انہاں نو معاشرے دے اندر اجاگر فرمائے اور جتنیاں بھی معاشرے دے اندر خرافات نے رسومات نے اس واسطے انہاں تو اپنا دامن بچائیے کرسمس ڈے ہیپی نیو ایئر ڈے انہاں دا اسلام دے نال کوئی تعلق نہیں اس واسطے آپ بھی بچ جائیے اور اپنی اولاد نو نوجواناں نو اس فتنے تو بچا لیجئے کیونکہ جیڑا جنہ دی ریس کرے گا جنہ دی نقل کرے گا انہاں دے وچوں ہی ہوئے گا دعا کرو اللہ سانو صحابہ دی سنت نو اور انہاں دے نقشہ قدم تے چلن دی توفیق عطا فرمائے اللہ آپ علیہ السلام دے صحیح معنی دے اندر پیروکار تے محب بنائے زندہ رکھے ایمان تے زندہ رکھے خاتمہ بالخیر دی دولت نصیب فرمائے